جناب عبداللہ ابن زبیر حجاج بن یوسف نے اینج مکے دے با رونق چوک دے اندر انہوں سولی تے ٹنگ چھڑے ہے تے پتا دے بیٹے کی دینے حضرت پاک پیغمبر علیہ السلام دی سالی محترمہ حضرت عائشہ صدیقہ دی پین محترمہ ابو بکر صدیق دی لخت جگر حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا دے لخت جگر نے دے عجیب انداز زندگی دار جدو حجاج بن یوسف نے اج مکے دے پرے چوک دے اندر آپ نو سولی لٹکا دیتا یعنی آپ دی لاش چوک دے اندر ٹنگ دیتی ہے تاکہ لوگاں واسطے نشان عبرت بن جائے تے کسی نے جا کے حضرت بی بی اسماء وڈیری جی عمر ہو گئی حضرت اسماء دی کسی نے جا کے دسیا اسماء تیرے بیٹے نو حجاج بن یوسف نے پرے بازار دے اندر چوک اندر سولی ٹنگ چھڑے آئے اور وڈیری جی ماں حضرت بی بی اسماء دے پریشانی دیتے اساری کوئی نہیں چہرے دے اینج وڈیری جی عمر لاٹھی ٹیک دی آ رہی ہے دے اینج مکے دے چوک اندر آ کے کھڑی ہو جان دیئے لاٹھی دا سہارا لیا دے سامنے بیٹے دی لاش ٹنگی ہے فیصل آبادیو پتران دیاں لاشاں ویکھنا ماپیاں دا کلیجہ پھاڑ دین دیا نے اور آفرین اس ماں تو ماں جو بیٹے دے چہرے وال نظر مار دیے پہ تے صاحب دل نے بڑے پیارے انداز نہ ترجمہ کیتا ہے آندھے لاش لٹکی رہی سولی پہ کئی دن لیکن لاش لٹکی رہی سولی پہ کئی دن لیکن اس کی ماں نے نہ کیا رنجو عالم کا اظہار اتفاقات سے ایک دن جو ادھر نکلی اتفاقات سے ایک دن جو ادھر نکلی دیکھ کر لاش کو بے ساختہ بولی ایک بار تے پتر دا چہرہ تاکہ آندھی کیے ہو چکی دیر کہ ممبر پہ کھڑا ہے یہ خطیب ہو چکی دیر کہ ممبر پہ کھڑا ہے یہ خطیب اپنے مرکب سے اترتا نہیں ہے اب بھی یہ سوار یعنی بیٹے نال پیار بھی ہے محبت بھی ہے لیکن اللہ دے راج اگر بیٹا قربان ہو گیا تے ماں نے آہو زاریہ نہیں کی تیاں اور لوگوں ایک ہوئی تے او عظیم لوگ نے کہ جنہ نے وقت دے نال نال اپنے دین دے سمجھوتا نہیں کیتا اور پھر لڑی چل دی آئی الحمدللہ میں پہلا عرض کیتا ہے ساڑھے تک انہاں حق پہنچایا تے سچ پہنچایا